یکم شبان لوں ہویا کیا ہے گن کے جوہر ولایت سارا آگئی عرشاں تو ثانی زہرا گن کے جوہر ولایت سارا آگئی عرشاں تو ثانی زہرا نوری پوشاک وچ ہائی لپیٹی مولا مشکل کشا دیے بیٹی نوری پوشاک وچ ہائی لپیٹی مولا مشکل کشا دیے بیٹی کربلا دی زمیندار ہستی حق دی آہی کرن سرپرستی کربلا دی زمیندار ہستی حق دی آہی کرن سرپرستی نسل عمران بچ ہے ولی او نام زینب لقب ہے زکیہ نسل عمران بچ ہے ولی نام زینب لقب ہے زکیہ او ہے شریعت دا روشن سفینہ او سیرت مصطفیٰ دا خزینہ او نبوی بہڑے دی خاتون ہر یزیدی دا کر کے مکا او حق بلندی چلی یا علی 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 تینوں دنیا دا روشن ستارہ تریکو دھرتی تے خالق اتارا تینوں دنیا دا روشن ستارہ تریکو دھرتی تے خالق اتارا چہرے تے ہن اطاعت دے گوہر بابے والی شجاعت دے گوہر چہرے تے ہن اطاعت دے گوہر بابے والی شجاعت دے گوہر ہوٹھا تے مصطفیٰ دی ثنا ہے چہرے تے لا الہ دی بقا ہے اکھیاں دا آہینہ مجتبہ ہے گود وچ لے بیٹھی سیدہ ہے اکھیاں دا آہینہ مجتبہ ہے گود وچ لے بیٹھی سیدہ ہے نانے چایا میرا سے حسین او نام بھی اج تو ہندہ حسین